ایران امریکہ مذاکرات بحالی لئی پاکستان دی سفارتی کوششاں تیز۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال دوبارہ ملاقات۔ ایران امریکہ جنگ دے خاتمے لئی مسودیاں اتے تفصیلی گل بات۔ ایرانی ہم منصب سکندر مومنی نال 24 گھنٹے وچ دوجی ملاقات۔ ایرانی خبر ایجنسی دے مطابق تہران تے واشنگٹن دے وچکار گل بات دا سلسلہ بدستور قائم اے۔ پاکستان ثالث دا کردار ادا کر رہیا اے۔ الجزیرہ دے مطابق اک ایرانی عہدیدار دا آکھنا اے مذاکرات کار بہت نیڑے اپڑ چکے نیں۔ ایٹمی تنصیبات نوں نشانہ بنانا عالمی قوانین دی خلاف ورزی اے۔ پاکستان دی سعودی عرب تے یو اے ای اتے ڈرون حملیاں دی مذمت۔ ترجمان دفتر خارجہ طاہر حسین اندرابی دی نیوز بریفنگ۔ آکھیا، مشرق وسطی وچ کشیدگی دے خاتمے لئی کردار ادا کر رہے ہاں۔ نائب وزیراعظم دے عالمی رہنماواں دے نال رابطے جاری نیں۔ وزیر داخلہ محسن نقوی نے تہران دے دو اہم دورے کیتے نیں۔ وزیراعظم 23 توں 26 مئی تک چین دا دورہ کرن گے۔ وزیراعظم چینی صدر تے وزیراعظم نال ملاقاتاں کرن گے۔ صدر ٹرمپ دی ترجیح ہے کہ اک چنگی ڈیل مل جاوے۔ امید ہے اسی اوتھے تک اپڑ سکاں گے۔ ایران نال ڈیل توں متعلق مثبت اشارے موجود نیں، لیکن حد توں ودھ پرامید نہیں ہو سکدے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو آکھدے نیں، چنگا معاہدہ نہ ہویا تے ہور آپشنز موجود نیں تے سارے جاندے نیں اوہ آپشنز کی نیں۔ عرب ٹی وی دی امریکی وزیر خارجہ دے دعوے دی تردید۔ آکھیا، پاکستان دی اہم شخصیات اج ایران دا دورہ نہیں کر رہیاں۔ مذاکرات صرف جنگ دے خاتمے اتے مرکوز نیں، جوہری معاملیاں اتے قیاس آرائیاں دا حقیقت نال کوئی تعلق نہیں۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی آکھدے نیں، لبنان سمیت سارے محاذاں اتے جنگ دا خاتمہ، منجمد اثاثیاں دا اجرا، ایرانی جہازاں دے خلاف بحری قزاقی دا خاتمہ چاہندے ہاں۔ ترجمان نے آکھیا، بعض معاملیاں اتے فاصلے کم ہوئے نیں، تاہم اعتماد دی فضا ہن وی مکمل بحال نہ ہو سکی۔ اختلافات ہور گھٹ کرن لئی جنگ دی دھمکیاں دا خاتمہ ضروری ہے۔ قطر پاکستان دا دیرینہ دوست ہے، جس نے ہر مشکل وچ پاکستان دا ساتھ دتا۔ بیرونی سرمایہ کاری وچ اضافے لئی ترجیحی بنیاداں اتے اقدامات چک رہے ہاں۔ پاکستان دی سیاحت، ہوٹلنگ تے ریئل اسٹیٹ وچ سرمایہ کاری دے وسیع مواقع نیں۔ وزیراعظم شہباز شریف دی قطر دے کاروباری وفد دے نال ملاقات۔ آکھیا، وفد دی قیادت تعمیر گروپ دے بانی محمد حسین آل علی نے کیتی۔ شہباز شریف the group نوں پاکستان وچ سرمایہ کاری توں متعلق سہولت و معاونت فراہم کرن دی ہدایت۔ منشیات فروش انمول پنکی دی کراچی دی عدالت وچ پیشی، ملزماں نوں جوڈیشل مجسٹریٹ دے روبرو پیش کیتا گیا۔ پولیس ولوں ملزماں دے ہور جسمانی ریمانڈ دی استدعا۔ پنکی دے وکلا نے جسمانی ریمانڈ دی مخالفت کر دتی۔ پنکی دے خلاف مختلف تھانیاں وچ 16 توں ودھ مقدمات درج نیں۔ اداکارہ مومنہ اقبال کیس نوں لاہور آفس ڈیل کر رہیا ہے۔ دوناں ولوں بیانات ریکارڈ ہون گے۔ اک دو دن وچ کیس نوں مکمل کر لواں گے۔ ڈی جی NCCIA خرم علی دا کہنا ہے، خواتین دے کیس NCCIA دی اولین ترجیح نیں۔ تے آسٹریلیا دے خلاف ون ڈے سیریز لئی 16 رکنی قومی سکواڈ دا اعلان۔ محمد رضوان نوں ون ڈے سکواڈ توں ڈراپ آؤٹ کر دتا۔ بابر اعظم، حارث رؤف، نسیم شاہ، شاداب خان تے سفیان مقیم دی واپسی۔ احمد دانیال، عرفات منہاس، روہیل نذیر تے غازی غوری وی منتخب۔ شاہین شاہ آفریدی ٹیم دی قیادت کرن گے۔